مين محبت ساتو حدیث کے راضی اکرمو حملت القرآن دی قرآن والو قدر کوئی دی عزت کوئی دی احترام کوئی فإن من اکرمهم فقد اکرمنی چاہ دی اکرامو که زما اکرامیو ومن اکرمنی فقد اکرم اللہ چاہ زما اکرامو که دا اللہ اکرامیو الا فلا تنقصو حقوقهم خبردار دی پا حقوقو کی در نکمیو نشی اہل القرآن اولیاء اللہ دا قرآن والد اللہ دوستان دی استاد مسجد امام او دا قاری سیب او دا دوی شاگردان او یا پا دی جامع حسن کی سمر مدرسین دی او سمر طلباء کرام دی دا دوی تعلق دا اللہ دا کلام و دا اللہ دا کتاب سر دی قرآن دا اللہ کلام دی اذا احب احدکم ان يحدث ربه فليقرأ القرآن تاسو کے سوکم دا خوخی چی ماستر اللہ پاک خبریو کی دا قرآن شریف تلاوت کوئی دا طولی دا اللہ خبری دی دا دی خلق و تعلق و نسبت دا اللہ کلام سر دی دا اللہ دوستان دی فمن عاداهم فقد عاد اللہ ومن والاهم فقد وال اللہ دی خلق سر دوستی اللہ سر دوستی دا او دی خلق سر دشمنی اللہ سر دشمنی دا پیغمبر علیہ السلام یوزل دا جبرائیل علیہ السلام دا تپوس کی ای الاعمال افضل لی امتی زما دا امت دا پار افضل عمل کمی ہو دی چیتا یو عمل نرسی جبرائیل علیہ السلام تو فرمیل العلم عالمان دی جوشی علم دا اللہ صفت دی علم دا طول پیغمبران وراثت دی علم ہدایت دی علم نور دی علم رنا دا دین ہر شعبہ دا علم دا رنا محتاج دا عالمان دی جوشی ثم ایو یا جبریل دی پس بیا کم عمل افضل عمل دی ہر کس کو عالم نشی جوڑے دی عالم جوڑے دن خو پا دی دور کی